بے ذوقیاں نو بے ایماناں نو کی قدر ہوئے کملی والے دی اے تے او دے کولو پوچھنا جڑا قدر والا ہوئے سیدنا صدیق اکبر کول پوچھ جناب عمر کول پوچھ عثمان کول پوچھ حیدر کرار کول پوچھ حسن و حسین کول پوچھ سیدنا بلال کول پوچھ جناب طلحہ کول پوچھ جناب سلیمان کول پوچھ یا او دے کول پوچھنا جنوں اللہ نے ملائکہ وچ اپنا رسول بنایا ہے 1,26,000 کم و پیش نبیاں دا صحابی ہے جڑا کئی واری نبی کریم دی بارگاہ وچ آئے حضرت جبریل خود فرماندے نے جناب جبریل دا فرمان سنو حضرت جبریل پاک کہندے نے میں زمین مشرق تو مغرب شمال تو لے کے جنوب تک میں زمین ساری نو کھنگالے ہے پلٹ کے ویکھیا ہے قسم مینوں اس رب دی جنے ملائکہ وچ مینوں رسالت سرداری دتی ہے میں پوری کائنات تے زمین وچ رسول اللہ کول سونا کوئی نہیں ویکھیا جبریل کہتے ہیں جبریل میں نے بات کی ہے جبریل کہتے ہیں میں نے ساری زمین کو الٹ کر دیکھا ہے لیکن رسول اللہ سے حسین میں نے کسی کو نہیں حضور جیسا سونا میں نہیں تکیا نبی کریم جیسا سونا میں نہیں تکیا نبی کریم جیسا سونا تے قربان جاواں عرضی تاں پیا کرنے اللہ بھی کدے کہندے واللیل کدے کہندے کوئی زلفاں چھلے وہ چھلے اے سارا جگ بہت سونا میرے مدنی چھلے وہ چھلے اے سارا جگ اللہ سلامت رکھے تیر بھائی اے سارا جگ بہت سونا میرے مدنی تو تلے وہ تلے حبیبی یا رسول اللہ کملی والے کریم آقا دے متعلق تاجدار گولا کہندنے کوئی مثل نہیں ڈھولنے دی چپ کری میری علی اتھے جا نہیں بولنے چپ کر میری علی چپ کر میری علی آئے بڑے بڑے سنے پر ایک قدر والے کل پوچھنا قدر والے کل اوہ کمی کمینے نو کی پتا ہوئے بے ایمان نو کی پتا ہوئے بدبخت نو کی پتا ہوئے نبی کریم دیت ابو جال دے ابو لاب نو کی پتا ہوئے نبی دیاں شانہ پوچھنیاں نہیں دیا سیدنا صدیق اکبر دے دروازے تیا عمر دے دروازے تیا عثمان دے دروازے تیا حضرت مولا علی دے دروازے تیا اگر نبی دیاں عظمتہ پوچھنیاں نہیں تے نبی دیاں دوتریاں حسن و حسین دے دروازے تیا اللہ اکبر سبحان اللہ سبحان امادے بوئے برابری نہ کر فرق پا حضرت میاں صاحب عارف کھڑی بولے آپ فرماندنے آئے پتل نال ہوئے نہ سونا رلدا پتل نال پتل نال نہ سونا رلدا تے سرمے نال نہ کولے سمجھو پتل نال نہ سونا رلدا تے سرمے نال نہ کولے کی
قدر محمد او جتھے کوئل بولے کیڑیاں ڈنگیاں گلا کر گئے آپ فرماند نے کنجران دی لکھ سیوا کریے کنجران دی اوے لکھ سیوا کریے تے او کدے نہیں بندے اوے ککر تھور دی گوڈی کریاں تے ام کدے نہیں لگے دے جلے امانا موسمی جے بار تھور نال تے ککرا نال کدے ام لگا نا تے ساڑا اٹک تے چکوال تے اے پنڈی انہاں کیڑی لوڑی جناب ملتان تو بیٹی ایتے تھوڑے ککر لگے تھورت اتھو لا لونا نا میاں صاحب فرمائے انہاں نی لاکھ کوڈی کر انہاں نال ام کدے نہ لگنے تے کنجراں دی بھی لاکھ سیوا کر لے انہاں اپنے کدے نہیں بن سکدی ایڈی معرفت نہیں تے ڈاڈی گل کر گئے درویش اللہ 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 اکبر عرض کی بیا کرنے آغاز خلیل اللہ نے کیتا انتہا نواز رسول حسین نے کیتی اے پچھلا مہینہ جی 10 تاریخ تے ہن اے پہلا مہینہ ہی دی 10 تاریخ جی ذرا خیال کریو میں گل کرن لگا پچھلے مہینے دی 10 تاریخ ذوالحج آخری تے اے پہلا مہینہ دی 10 تاریخ حضرت ابراہیم حاجرہ نو کہن لگے حاجرہ اسماعیل تیاری کر اساں کسے اپنے مہربان دی دعوت تے دانے تے ذرا خیال کری ساڑی مہمان نوازی کرن والی ذات بڑی اونچے پتر دی تیاری وچ کوئی کمی نہ رہے اور تو تے میں چاہنے یار جتھے جائیے ذرا پتر بڑھ سمر کوئی انجنہ کوئی دا پتر ہے یار اے جتی ٹھیک نہیں کپڑا ٹھیک نہیں بال ٹھیک نہیں تیاری کر دیو خلیل فرمایا کہ حاجرہ دعوت کرن والا بڑا کریم ہے مہربان ہے تے خیال کری پتر دی تیاری وچ فرق نہ رہے حاجرہ نے سونے نو نلایا کپڑے پوائے کنگھی کیتی سرما پایا خلیل اللہ نے چھری بھی لے لیتی رسی بھی لے لیتی پتر نو لال لے کے جدو ٹرن لگے ماں سی نا ماں خیال آیا میرا سرتاج کندے دعوت جانے پھر نال چھری تے رسی دا کی مقصد حاجرہ نے کیا جان والیا اتنی مہربانی کر تو مالک تیری اولاد ہے پر میں ماوانا خیال بھی آندے دعوت تے چھری دا کی مقصد ہے خلیل اللہ سمجھ گئے ماں میں نا آئے انہوں کدے میں کہہ دیتا کہ پتر نو ذبح کرنے واسطے جا رہے ہیں ماں پتہ نہیں اجازت دے وے یا نہ ماں میں نہ رولا پائے گی پتر دینے آکھے ہوندے نے اور پترہ والے اور پتر دینے آکھے ہوندے نے عارفے کھڑی بولے آپ فرمند نے پتر مٹھڑے میوے ہوندے رونقیں ہوندی کر دی پر دیاں جائی نہ کوئی چیز محمد اوہ شمع پر آئے کر دی بڑی محنت دیاں جائی نہ کوئی چیز محمد شمع پر آئے کر دی دیاں تے پتران لئی جاگینا دکھ سکھ سیندیاں کچھ نہ کہندیاں وادیاں دیاں تقدیراں ساری
عمر پیکے گزاری آخر سورے جانا جڑے پردے ماں نے کجے ہن سس کجے تے جانا ماں مائی ہوندی ہے خلیل اللہ نے فرمایا انہوں کیویں کواں تے دساں ماں دا دل مطمئن کرن واسطے حضرت ابراہیم نے کیا حاجرہ دعوت تے جا رہے ہیں ہو سکتا ہے اتھے دمبا ذبح کرنا پہ جائے پتر نو لے کے جا رہے ہیں ذبح کرن واسطے خواب تکے حاجرہ پوچھے تے کہنے نہیں شاید دمبا ذبح کرنا پہ چھری نال لے کے جا رہے ہیں حاجرہ بھی چپ اللہ قدرت دی آواز آئی فرشتیو جی مولا گواہ بن جاؤ قلم جی مولا فرما پہلے لو تے لکھیا ہویا مٹا دے نواں لکھ دے پہلے خواب تک آیا ہے میں چاہتا سا ابراہیم پتر ذبح کرے پر انہاں حاجرہ نے پوچھے ادا دل رکھن واسطے ابراہیم جے کہہ بیٹھے دمبا ذبح کرنے ایتا کیوں آئنج لکھے ہوئے مٹ دینے فرمایا تقدیر وچ لکھیا سی کہ اسماعیل ذبح کرانے پر ہن یار جے منہ بولے میرا خلیل ہے میرا دوست ہے آجے دوستوں نے تمہیں دوست ہیں اے تک اللہ نہ دوست ابراہیم فرمایا ابراہیم جو کہہ دیتا ہے میں تقدیر وچ اسماعیل دا ذبح کرانا لکھیا ہے لیکن ابراہیم جو تدبیر کر بیٹھا ہے سوچنا تدبیر کرنا کہ میں یہ سوچا اور تقدیر کے عقدی ہے اللہ فرماندہ ہے ابراہیم جے کیا دمبا ذبح کرنا ہے شاید دمبا ذبح کرنا جاوے تے فرمایا ہن میرا لکھیا ہویا میری مرضی نال مٹا دے اساں اپنی تقدیر نو یار دی تدبیر وچ بدل دتا ابراہیم کہہ دیتا ہوں اسماعیل نہیں ذبح ہوئے گا ہوں دمبا ہی ہوئے اجے کہ ابراہیم نے یا تے کوئی بندہ کہے ابراہیم نے پتہ سی نا ابراہیم تے پتر نے لے کے اسے اپنا ذبح کرن واسطے گئے اے تے گل صرف حاجرہ نو مطمئن کرن واسطے کہ شاید دمبا ذبح کرنا پہ جائے تے پھر پتہ نہیں یار دے منہ چوں نکلی ہوئی گل اللہ موڑدا نہیں فرماسا تے تقدیر وچ لکھیا سی روزے ازل تو کہ اسماعیل ذبح ہونے پر یار نے کہہ دیتا ہے لے اسی اپنی تقدیر لکھوئی مٹانے ہیں جو یار دی تدبیر ہے نا انہیں سوچے ہیں انہوں لکھ دے اللہ قادر ہے لکھی ہوئیوں کو مٹاتا ہے اللہ خود وہ مالک ہے اللہ